تے تسی بھی سوچے ضرور کرو یار، ایک طرف ختم نبوت دے ڈاکو، ایک طرف مسیطہ دے سپیکر لان والے، ایک طرف ممتاز نو پھٹے لان والے، ممتاز نو دہشت گرد قرار دین والے، میچاں واسطے مسیطہ بند کرن والے، مرزائیاں نو بھیڑ گرا کہن والے، انہاں نو قیمتی اثاثہ، اے ساریاں گلاں تے جاں جی بکری دے سنگ نہیں ہون گے تے سنگ دتے جان گے قیامت نو۔ حضور نے فرمایا اتنا عدل دا دن ہونا ہے، سنگ والی بکری ماریا بغیر سنگ دی بکری نو، حضور نے فرمایا انہوں رب سنگ دے گا، میرے سامنے مارے نو۔ میرے آقا دے اس ویلے آنسو مبارک جاری ہو گئے سن، اے فرمان سنا دیا، فرمایا اتنا عدل دا دن ہونا ہے اس دن کہ یار جی بکری سنگ والی بغیر سنگ تو مارے تو انہوں سنگ دیتے جان گے، اس دن اے عدل نہیں ہونا کہ جنہ ڈاکے مارے ختم نبوت آپ باہر آؤ، جنہ انہوں نے ووٹ دیتے باہر آؤ، جنہ انہوں نے سپورٹ کیتی باہر آؤ، جنہ انہوں نے نعرے لائے باہر آؤ، تے نال اتھے اے بھی اعلان ہونا ہے جڑا حفاظت واسطے ٹھنڈیاں ہواواں فیض آباد بیٹھے رہے وہ بھی باہر آؤ۔